آپ دا نامی اس میں گرامی نور الدین عبد الرحمان جامی ہے۔ 817 دے اندر علاقہ ایران، ملک ایران، علاقہ خراسان دے ایک گاؤں جام دے اندر پیدا ہوئے۔ جدو ولادت ہوئی، خوبصورت چہرہ اور پیشانی دے اندر ولایت دا نور چمک دے پیا۔ فرمایا عبد الرحمان جامی ہو سی جیڑا جناب والا ماں دے پیٹ وچوں ہی ولایت لے کے آیا سی۔ بچپنے دے اندر حضور دے عشق دی لو لگی، محبت دی لو لگی، مصطفیٰ تے درود و سلام پڑھنا، نبی پاک دی سیرت دیاں گلاں کرنیاں، اہل بیت دی سیرت دیاں گلاں کرنیاں۔ او عشق رسول جیڑا سی او دے نال سینہ روشن ہو گیا۔ پھر وقت آیا آپ دے والد گرامی جدو قرآن پڑھایا، قرآن دی تعلیم دیتی۔ پہلے بزرگ جیڑے سن اپنے بچیاں نو سب تو پہلے قرآن دی تعلیم دے دے سن، ترجمہ کروانا، قرآن پڑھانا، تفسیر کروانی۔ او بچے پھر ولی کامل بندے سن، دین تے چلن والے بندے سن۔ اج اسی دنیا داری بچیاں نو سکھانے ہاں، آخر کی ہوندا ہے؟ پھر دنیا داری پیدا ہوندے نے، ظاہر جدھر ماں باپ اولاد نو ٹور دے نے ادھر ہی اولاد نے ٹرنا ہے۔ قرآن تے پڑھنا ہوئے تے صبح بچے نو اٹھاندے نے، جناب والا گڈا بھی لگیاں ہوندیاں نے تے بچے نو ٹور دیتا جاندا ہے، چل بھائی پڑھ کے آ، پڑھ کے آ۔ تے باپ کہندا ہے چل اے دا منہ ہی دھو دے، کہندی ہے کوئی نہیں مسیتے ہی جانا ہونا، خیر صلی اللہ مسیتے ہی جانا ہونا۔ تے جناب والا آپ ہی مسیتوں منہ دھو لوے گا۔ وہ اکثر اسی طرح بچے آ جاندے نے۔ ظاہر پھر قرآن بھی تے انج دا ہی سکھنا ہے نا، قرآن نے نورانیت بھی تے سینے وچ انج دی کرنی ہے نا۔ جیسا اسی قرآن نو اہمیت دیاں گے، جیسا او دی عزت کران گے، اگو قرآن نے بھی تے اسی طرح ہی دا اپنا فیض دینا ہے نا۔ تو ساتھیوں پہلے لوگ قرآن دی تعلیم سکھدے سن، سینہ روشن ہو گیا، اجالا ہو گیا۔ پھر حضرت عبد الرحمان جامی رحمت اللہ تعالیٰ علیہ سمرقند دی زمین تے گئے، بخارا اور سمرقند دے اندر دین دی تعلیم حاصل کیتی، دین دی تعلیم حاصل کیتی۔ متعدد کتاباں سیرت دے اتے لکھیاں، فقہ دے اتے لکھیاں، احادیث اتے لکھیاں، اور جناب والا ایسیاں کتب جیڑیاں جنی دیر تک بندہ پڑھے نہ تے مکمل عالم دین نہیں بندا۔ جنہ دے اندر ملا جامی ایک کتاب ہے جیڑی درس نظامی دے تیسرے چوتھے سال دے اندر پڑھائی جاندی ہے۔ ملا جامی جنی دیر تک بندہ ملا جامی کتاب نہ پڑھے عالم نہیں بندا، عالم نہیں بندا۔ عبد الرحمان جامی دیو کتاب نصاب دے اندر شامل ہے۔ پتہ چلیا عبد الرحمان جامی ایک بہت بڑے عالم سن، بہت بڑے عالم، علم دے نال نال عشق رسول بھی سی۔ علم سکھیا درویش جدو علم سکھ دے، علم سکھن تو بعد کسے ولی کامل دی بارگاہ دے وچ جاندا ہے، ولی کامل دی بارگاہ وچ جاندا ہے۔ ولی کامل دی تلاش وچ نکل گئے۔ پھر کی ہویا؟ سمرقند تو تعلیم حاصل کی تھی۔ حضرت عبداللہ اسرار رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ وچ بیعت کی تھی۔ مولانا عبد الرحمان جامی نے حضرت عبداللہ احرار دی بارگاہ دے اندر جا کے بیعت کی تھی۔ حضرات علم دے نال بندے دا ظاہر ستھرا ہو جاندہ ہے، باطن ستھرا نہیں علم دے نال ہوندا۔ یہ گل یاد رکھے آجے، جے بندہ کبھی علم پڑھ لانگے تے باطن بھی ستھرا ہو جائے گا، نا نا، بڑے علم والے بھرے بیٹھے نے، انہاں تو وڈا جاہل ہی کوئی نہیں۔ میری گالوں تے اتفاق کرو گے؟ بڑے بڑے علم والے نے، گل کرن دا چج ہی نہیں، بیوقوفی دے اتلے درجے دی گل کر دیندے نے۔ علم دے نال جناب والا باطن نہیں صاف ہوندے، علم دے نال بندہ سدھردا نہیں جنی دیر تک علم دے نال عمل نہ ہوئے۔ ہن میں نے ایک گل دا جواب دیو، تختے سیاہ ہوتے علم لکھیا جائے تے تختہ سیاہ عالم ہو جائے گا؟ بزرگ فرماندے نے
تختہ سیاہ نہ بنو، تختہ سیاہ نہ بنو، تختے سیاہ اتے جو لکھیا ہوندہ ہے، تختہ سیاہ ہی رہندہ ہے، لیکن جو لکھیا ہوندہ ہے ویکھن والے عمل کر جاندے نے، انہوں کوئی فائدہ ہی نہیں ہوندہ ہے توجہ جی، انہوں کوئی فائدہ نہیں ہوندہ۔ اگر میں اتھے بیٹھا تقریراں کردہ جاواں میرا عمل ہی نہ ہوئے، تسی کر جاؤ مینوں کی فائدہ ہے نا جی گل، تسی عمل کر جاؤ میں اتھے دا اتھے ہی، مینوں کی فائدہ ہے۔ اسی طرح علم نیرا پڑھیاں جناب والا فائدہ نہیں ہوندہ، ظاہر نو فائدہ ہو جائے گا، بندہ ٹھاٹ باٹ چنگی کر لوے گا، تکبر آ جائے گا، غرور آ جائے گا، لوکاں نو حقارت دی نظر نال ویکھنا شروع کر دیاں گے، علم پڑھ کے اے ہو جائے گا۔ لیکن ایک گل یاد رکھا جے علم دے نال نال او دے باطن دی بھی ستھرائی ہونی چاہیے، او دا عمل ہونا چاہیے، تے عمل جناب والا کسے درویش کامل دی بارگاہ وچ بہ کے جناب والا لگدا ہے، درویش دی بارگاہ وچ بہنا پیندا ہے، کوئی صوفی ویکھو، کوئی عالم ویکھو، کوئی وقت دا جناب والا غوث ویکھو، کتب ویکھو، ابدال ویکھو، مرتبے ایویں نہیں ملے کسی دے ہتھاں وچ ہاتھ دتے نے، ہتھاں وچ ہاتھ دین تو بغیر فیض نہیں لبدا۔ اور توجہ کریا جے پاور ہاؤس وچوں جدو جناب والا تاراں نکل دیاں نے، پاور ہاؤس تو اگے جناب او لگ دے نے ٹرانسفارمر، انہاں وچوں پھر میٹراں وچ تاراں جاندیاں نے، انہاں وچوں پھر جناب والا گھراں دے چھوٹے چھوٹے کنیکشن ہوندے نے، پاور ہاؤس وچوں ہی لائٹ ہوندی ہے، اگر کنیکشن ٹوٹ جائے لائٹ ہوندی پاور مدینیوں ہی ہوندی ہے۔ لیکن جناب والا اے ذرائع نے، انہاں نال تعلق جوڑو، انشاءاللہ جدو ولی کامل دے ہاتھ وچ کسی دے بیعت کر لو گے، توڑ تار مدینے تک کھڑک جایا کرے گی، تار مدینے تک کھڑک جایا کرے گی، صرف ایوے کسی ولی کامل دے ہتھاں وچ ہاتھ دیتے ہون، ولی کامل ہوئے۔ میں پچھلے جمعے بھی گل کیتی سی، ایک بزرگ سن، انہاں دے کول بہن والا بندہ کہندا جی ولی اللہ دے کول بہن نال کی ہوندا ہے، ولیاں کول بہن نال ککھ نہیں لبدا، انہاں کیا بہن نال لبدا ہے، اللہ دے ولیاں کول بویا کرو، انہاں کیا لبدا ہے کسی اللہ والے کول بھیا لبدا ہے، وہ کہن لگا جی ولی دا تے اپنا علم ہو گیا، عمل ہو گیا، جڑا کول بیٹھا انہوں کی لبا، ولی مناظرے نہیں کر دے، درویش تقرار نہیں کر دے، پیسہ نہیں کر دے، انہاں کیا چل پھر ٹھیک ہے، غلام پکھا پیا چل دا ہے، انہاں کیا واہ ہوندی ہے بھئی، جی حضور ہوندی ہے بھی، فرمائے چل دا مینوں اے واہ تینوں ہوندی ہے بھئی، پتہ چلیا کسے دے کول بھئیے، پاویں جناب والا توجہ کسے دی ادھر ہوئے، لیکن فیض کول بہن والا بھی پاندا ہے۔ حضرات محترم، پھر جدو درویش بندا ہے پھر کسے ولی دے ہتھاں وچ بیعت کردا ہے، او دے کول بہندا ہے، او دی سنگت اختیار کردا ہے، پھر او دا باطن ستھر جاندا ہے، صفائی ہو جاندی ہے۔ ہن عبد الرحمن جامی رحمت اللہ تعالیٰ علیہ بیعت کیتی، بیعت کرن تو بعد جناب والا نبی دیاں سیرت دے اتے کتاباں شروع کیتیاں، نبی پاک علیہ السلام دی سیرت اتے جناب والا تقریراں کرنیاں شروع کیتیاں، حضور علیہ السلام دیا تعریفاں کرنیاں شروع کیتیاں، پنج تن دا تذکرہ کرنا شروع کیتا، حضور دی آل نال پیار کرنا شروع کیتا، محبت کرنی شروع کیتی، انہاں دے بیان کرنے شروع کیتے، جدو نبی پاک دی تعریف کرنی لوکاں دے اندر اے در مجمع اتے بھی راشا تاری ہو جاندا سی، عبد الرحمن جامی دی اکھاں وچوں وی آنسو جاری ہو جاندے سن، جدو پنج تن دا تذکرہ کرنا، اہل بیت دی محبت دے اندر جملے پیش کرنے، انہاں دی تعریف کرنی، انہاں دی ثنا کرنی، اے در جناب والا عوام اتے بھی راشا تاری ہو جانا، عبد الرحمن جامی دی آنکھاں وچوں وی آنسو جاری ہو جانے، ایسے لی کسی نے خوب آکھیا در پنجی تن تو منگ دے درویش تے ولی نے، در پنجی تن تو منگ دے درویش تے
انجنا مل کے آکھو اونی دیر تک ولی نہیں بندہ جنی دیر تک اہل بیت دا غلام نہ ہووے صحابہ دی دردی غلامی نہ کرے نبی پاک دے صحابہ نال پیار نہ کرے انہاں دے تذکرے نہ کرے اونی دیر تک ولی نہیں بندہ ایسے لی جناب والا عبد الرحمن جامی نبی پاک دی آل دے نال پیار کر دینے نبی پاک دے صحابہ دے نال پیار کر دینے تے جناب والا کہندے ہونگے درے پنجتیں تو منگ دے درویش تیں ولی نے درے پنجتیں مل کے آنکھوں درے پنجتیں تو منگ دے درویش تیں ولی نے جنہ کھا دے ٹکرے تیرے جنہ کھا دے ٹکرے تیرے کر دے علی علی نے درے پنجتیں تو منگ دے دروے جناب عبد الرحمن جامی ادھر حضور دی تعریف کرنی صفت و ثنا کرنی 18 جناب والا حاضریاں نبی پاک دے داروتے دیتیاں 18 واری نبی پاک دی بارگاہ وچ گئے 18 حاضریاں دیتیاں جدوں بھی جاندے نے ادھر نبی پاک والوں آواز ہوندی ہے اے جامی خوش ریا کر پھر آ جامی جامی خوش ریا کر پھر آ جامی جامی خوش ریا کر پھر آ جامی ادھر جناب والا جامی کہیں دینے جدوں جانا ادھر میں واپس یوں لگنا تے جناب والا نبی پاک دے روزے وچوں آواز ہونی جامی خوش رہ پھر آ جامی جامی خوش رہ پھر آ جامی ادھر عبد الرحمن جامی کہیں دینے ادھر جناب والا سرکار دے نال محبت ودی گئی پیار ودا گیا جناب والا عشق ودا گیا ادھر جدوں 18ویں ماری ہے ادھر آواز ہوندی ہے جامی خوش رہی اے آواز نہ آئی جامی پھر آ جائیں اے آواز آئی جامی خوش رہی اے آواز نہ آئی جامی پھر آوی جامی دی آنکھاں وچوں آنسو جاری ہو گئے رون لگ پئے اکھاں وچوں آنسو بہان دینے رون دینے تے رو کے مدینے وال منہ کر کے کہن دینے سونیا اگے تے آواز ہوندی ہے جامی پھر آ جائیں یا رسول اللہ مینوں آواز کوئی نہیں آئی جامی پھر آ جائیں ادھر عبد الرحمن جامی حضور دی یاد وچ روندے نے اکھاں وچوں اتھرو بہاندے نے نبی پاک دی یاد وچ روندے نے تے جناب والا کی کہندے نے آ فرماندے نے نسیمہ جان بے بدہا گزر کن نسیمہ جان بے بدہا گزر کن تے کی کہنے نے ہوائے دیسی محبوبہ دے جامی زی احوال محمد را خبر کن زی احوال محمد را خبر کن پنجابی دی اندر ایدہ میں گل کرا عبد الرحمن کہنے نے یہ فارسی دا شعر ہے عبد الرحمن کہنے نے نی ہوائے تو تے وگ دی رہنی ہے تیرا گزر کدی کدروں ہوندہ ہے کدی کدروں ہوندہ ہے نی ہوائے جدوں میرے محبوب دے ڈیرے تو گزرے جدوں میرے محبوب دی بارگاہ وچوں گزرے جا کے میرا حال میرے نبی نو سنا گئی میرے آقا نو سنا گئی تیرا جامی تواڈی محبت دی اندر تڑپ دائے تواڈے عشق وچ روندہ ہے میں تواڈوں پوری نات دی تشریح سناندا لیکن جناب والا
میں چھٹ کے اگے گزرنا وا ادھر عبد الرحمان جامی پھر وقت ہی آیا حج کرن واسطے گئے حج کرن واسطے گئے حضرات ایتھے جدوں آ گئے میرے آقا نے فرمایا جامی ہوں نہ آئی آواز آئی جامی خوش رہ آواز آئی واپس نہ آوی پھر جامی کی لکھ دینے تنم فری سردہ جا پارا زے اسیاں یا رسول اللہ تنم فری سودہ جاں پارا زے اسیاں یا رسول اللہ دلم پری بردایا وارا زے اسیاں یا رسول اللہ ادھر جامی کی کہنے نے اے بھی پوری نعت لکھی لیکن جناب والا تذکرہ لمبے توجہ کریا جے جامی کی کہنے نے ہے جان میری تن پارا یا رسول اللہ سونیا میری جان پھڑک دیئے پئی حضور میری جان تے پارا پارا ہو گئی ہے آقا دل بڑا دکھی ہے دل بڑا پریشان ہے حضور بڑا دکھی ہے گناہگاراں سونیا میں گناہگاراں یا رسول اللہ میں گناہگاراں حضور سے آکاراں اے جامی اپنا دکھڑا لکھیا آج میں نعت لکھا میں بڑا لوکاں نو سنانا جامی نعت لکھی ٹھپ کے رکھ دیتی آکیا سونیا ویلا آیا مدینے آکے سناواں گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد یا رسول اللہ وقت آیا میں مدینے آکے نہ سناواں گا جامی حج تے گئے اے در جناب والا حج تو مدینہ شریف وال سفر کیتا جدوں مدینے جاندے نے پہ جامی عبد الرحمان جامی مدینہ شریف جاندے نے پہ اے در ویکھیا کی ہے گورنر مدینہ نو نبی پاک دی دید ہو گئی زیارت ہو گئی میرے آقا نے فرمایا گورنر جامی ہوندے پیا جڑے عشق دے نال ہوندے پیا جڑے سرور دے نال ہوندے پیا اے جامی نو روک دیو اے مدینے نہ آئے اے در گورنر مدینہ جامی نو پکڑیا پکڑ کے جناب والا واپس کل دیتا دوجی واری جامی نے کی کیتا ایک ریوڑ بکریاں دا جاندہ ہے پیا اونا وچ بکری بن گئے بکری بن کے مدینے داخل ہوندے نے پہ تے ویکھیا کی رات نو خواب بن گئی گورنر نو نبی دی زیارت ہو گئی میرے آقا فرمان دینے او گورنر مدینہ دیکھتے صحیح او جامی پھر ہوں دائی پیا جامی نو پکڑیا آکھیا تینو کیڑی چیز ہے جڑی تینو لے کے ہوں دیئے پئی حضور کہیں دینے مدینے اندر نہ آئی پتہ نہیں کیڑا گناہ کیتا ہی کیڑا عیب کیتا ہی جا چلا جا تینو مدینے نہیں جان دینا اے تو نکل جا جناب والا جامی نو واپس ہو رہا پھر کی ہویا اے در جناب والا ترکی دے اندروں ایک کافلہ جاندہ ہے پیا وہ کافلے دے نال عبد الرحمان جامی کہندے نے وہ کافلے والیو ذرا منو بھی لے جاؤ وہ نہ کیا غیر ملکی نہیں لے کے جاندے جامی کہندے نے میرے کل درم و دینار لے لو میرے کل پیسے لے لو مینو سرکار دے شہر اندر پچھا دے وہ نہ کیا جامی چلا چل ادھر جامی کہندے نے انج نہیں مینو صندوق وچ بند کر دے وہ صندوق وچ بند کر کے جدوں نبی پاک دا روز آ جائے جدوں سرکار دا ڈیرا آ جائے میرا صندوق کھول دے بھی آ جائے مینو چھڑ دے بھی آ جائے ادھر جناب والا رات دا ویلا ہویا خواب بندئی نبی پاک گورنر نو ملے آکھیا گورنر ویکھ جامی پھر ہوندا ہی پیا جامی نو پکڑیا جیل اندر بند کر دیتا گیا جامی دی آنکھاں وچوں آنسو نکل دے نے جامی رون دے نے آکھیا تینو جان نہیں دے
پینا جامی اتے جناب والا گورنر نے تشدد کیتا رات پئی ہے نبی پاک دی زیارت ہوئی ہے آکھیا گورنر اے مجرم نہیں اے سیاکار نہیں اے بدکار نہیں اے بدمال نہیں اے جڑے عشق دے نال تڑپدا ہویا مدینے ہوندا ہے پیا اگر مدینے پہنچ گیا مینوں قبر وچوں نکل کے جامی دا استقبال کرنا پینا ہے